گارا نو ہے تیرا سہارا یا رسول اللہ، گناہ گارا نو ہے تیرا سہارا یا رسول اللہ۔ آپ بھی شامل ہو جائیں۔ گناہ گارا نو ہے تیرا سہارا یا رسول اللہ، گناہ گارا نو ہے تیرا سہارا یا رسول اللہ، تیرے باجو نہیں ہونا گزارا یا رسول اللہ، تیرے باجو نہیں ہونا گزارا یا۔ بڑی بلند آواز سے، پیچھے نوجوان بیٹھے ہیں، میرے ساتھ آواز کے ساتھ آواز ملائیں۔ گناہ گارا نو ہے تیرا سہارا یا۔ اول حمد ثنا الہی جو مالک ہر دا، اس دا نام چتارن والا، کسے میدان نہ ہردا، بے شک تے رحمت دامی پا خدایا، تے باغ سکا کر ہریا، بھوٹایا سے امید میری دا، آج کر دے میوے پریا۔ میاں صاحب فرماتے ہیں، لگ دی نالوں ٹوٹ دی چنگی، بے قدران دی یاری، لگ دی نالوں ٹوٹ دی چنگی، بے قدران دی یاری، بھلا ہویا جند نیڑے چھٹ گئی، کتے عمر نہیں گزری ساری، بھلا ہویا جند نیڑے چھٹ گئی، کتے عمر نہیں گزری ساری، سونی صورت تے عاشق ہونا، قادیے دانائی، عاشق ہو تو اس سونے دا، جس شکل بنائی، عاشق ہو تو اس سونے دا، جس شکل بنائی، باغ بہارا تے گل زارا
جان ہزارا تے میں شکر کرا لکھ واری. اور ایک شعر میرے دل کی آواز ہے, مجھے پیر صاحب کی شفقت ملی زندگی میں پیش کرنا چاہتا ہوں اپنے لیے. میں نیواں میرا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی صدقے جاواں نہ اچیاں کولوں جنہ نیویاں نال نبھائی. اور حضور میاں محمد بخشا فرماتے ہیں نیچالی اشنائی کولوں فیض کسے نہیں پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا. سفنے دے وچ میرا ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں. صافی صاحب ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں. ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جاواں. سہ جوڑ سنگت دے ویکھے تے آخر وتھا پئیاں جنہ باج ایک پل نہیں سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں جنہ باج ایک پل نہیں سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں. نے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکنا ہووے او تک لو صورت مادی. جس نے کعبہ تکنا ہووے او تک لو صورت مادی. ماں تے باپ نے نعمت دووے جگ دا میٹھا میوہ جس نے جنت دے وچ جانا انہاں دوواں دی کر لو سیوا. دیگر ٹلی تے شاماں پئیاں لوگ کرانو آئے پرو نہیں آئے پر تو محمد جڑے آپ ہتھی دفنائے. حضور تو بیلی تے سب جگ بیلی ان بیلی وی بیلی سجنا باج محمد بخشا سنجی دسے حویلی
بخشا سجی دسے حویلی لے او یار حوالے رب دے میلے چار دینا دے اس دن عید محمد بخشا جس دن پھر ملیں گے. آخری شعر پیر صاحب یاد آ گیا. میاں صاحب نے ہمارے لیے فرمایا ہے, بوڑھے لوگوں کے لیے. گئی جوانی, سبق ہے نوجوانوں کے لیے. گئی جوانی آیا بڑھاپا تے جاگ پیاں سب پیڑا. سیفی صاحب سنیے گا. گئی جوانی آیا بڑھاپا جاگ پیاں سب پیڑا. ہن کس کم محمد بخشا سونف جوین ہڑیڑا. ویر ویران دے سجن ہوندے ویر ویران دیاں باواں باپ سراں دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. باپ مرے سر ننگا ہوندا ماں باپ مرے سر ننگا ہوندا ویر مرن کنڈ پر ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی. ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی. اور جو حضور مجھے بار بار فرما رہے ہیں, ایک حقیقت بھی ہے, تلخ حقیقت ہے جو میاں صاحب نے فرمائی ہے, وہ بھی سن لیجئے. ہاں بڑھا بیٹھا سوچا سوچے میں مالک کردہ پر کر والے کرن سلاواں بڑھا کیوں مردہ. اللہ پاک ہمیں ہمارے نوجوانوں کو ہدایت عطا فرمائے, ہمیں بڑوں کی خدمت کرنے کی اور ان کی دعائیں لینے کی ہمت اور توفیق عطا فرمائے.